اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين یا الہ العالمین. حضرت فیض عالم داتا گنج بخش علی حجویری رحمۃ اللہ تعالی علیہ آپ دے عرص پاک دے حوالے دے نال محفل پاک دا اہتمام کیتا گیا. مولا انہوں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. الہ العالمین اس محفل پاک دا صدقہ اس گھر دے جتنے چھوٹے بڑے اس دنیا فانی تو چلے گئے مولا تمام دی کامل بخشش فرما. بابا جی محمد انصر علی چشتی صاحب، انہوں دے والدین چاچا عبدالغفور صاحب اور جتنے عبدالرشید صاحب، جتنے اس گھر دے چھوٹے بڑے اس دنیا فانی تو چلے گئے مولا تمام دی کامل بخشش فرما. تمام دیاں قبراں نو جنت دے باغاں وچ ایک باغ بنا. الہ العالمین جتنے دوست احباب جس نیت دے نال جس مقصد دے نال بیٹھے نے سب دا آنا بیٹھنا انہوں دے نیک مقصد دے اندر کامیابی و کامرانی عطا فرما. الہ العالمین پریشان حالات دیاں پریشانیاں دور فرما. جو مصیبت دے اندر مبتلا نے مولا مصیبت و نجات عطا فرما. الہ العالمین بے اولادان اولاد نرینہ عطا فرما. حضرت فیض عالم دا صدقہ مولا جتنے دوست احباب بے اولاد بیٹھے نے اپنے حبیب دا صدقہ سب نو اولاد نرینہ عطا فرما. مولا بے روزگاران و روزگار عطا فرما. پریشان حالات دیاں پریشانیاں دور فرما. سانو ساریاں نو حج بیت اللہ دی سعادت نصیب فرما. مدینہ شریف دی بعد اب حاضری نصیب فرما. یا الہی دکھا دے وہ مدینہ کیسی بستی ہے جہاں دن رات میرے مولا تیری رحمت برستی ہے. یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے. یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے. مشکلیں حل کر شاہ مشکل کشا کے واسطے. کربلائیں رد شہید کربلا کے واسطے. صلی اللہ تعالی علی حبیبہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.